ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من همزه ونفخه ونفسه أعوذ بالله من الشيطان الرجيم أقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين اور نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو اور رکوع کرو رکوع کرنے والوں کے ساتھ وقال النبی صلی اللہ علیہ وسلم من ترک الصلاة متعمدا فقد کفر، جس شخص نے جان بوجھ کر نماز چھوڑ دی، نماز ترک کی، فقد کفر، پس تحقیق اس نے کفر کیا۔ سامعین محترم،
ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی مقدس ذات واسطے انگن لا تعداد درود و سلام امام الاولین والآخرین شفیع المذنبین رحمتا للعالمین آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مختصر حمد و ثنا تو بعد دوستو بزرگوں انتہائی قابل احترام اسلامی ماؤں بہنوں، آج دا موضوع اسلام دے اندر نماز دی اہمیت کیا ہے۔ تین طرح دے لوگ نے، پہلے وہ لوگ نے جڑے نماز پڑھتے ہی نہیں، دوسرا وہ طبقہ ہے جڑا نماز پڑھتا ہے لیکن انہاں دی نماز قبول نہیں۔ تیسرا وہ طبقہ ہے جیڑا نماز بھی ادا کردا ہے اور عقیدہ بھی صحیح ہے لیکن اس صحیح معنی اندر او دی ادائیگی نہیں کرتے۔ اسلام دی بنیاد 5 چیزاں تے آ۔ سب تو پہلے بنی الاسلام علی 5 شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسول، کلمے دی گواہی، توحید دا اقرار، اس تو بعد وَإِقَامِ الصَّلَاةِ، دین اسلام دا پہلا عمل، پہلا فعل نماز ہے۔ نماز نہیں، صدقہ نہیں، نماز نہیں، حج نہیں، نماز نہیں، خیرات نہیں، نماز نہیں، روزہ نہیں، نماز نہیں، میرے بھائیو صلہ رحمی نہیں، نماز نہیں، اچھا اخلاق نہیں، نماز نہیں، تو کچھ بھی نہیں۔ جے نماز ہے تے سارا کچھ ہے، جے نماز نہیں تے بندے دی کوئی نیکی بھی قابل قبول نہیں۔ دلیل نال بات کراں گا، قرآن و حدیث نو توجہ نال، یکسوئی نال، بڑے انہماک دے نال سماعت فرمانا، اللہ سن کے سنا کے منو سمیت عمل دی توفیق نصیب فرمائے۔ اسلام دے اندر بنیادی ارکان چوں پہلا رکن نماز ہے، اور انسان دی پیدائش تو بعد پہلا حکم بھی نماز ہے۔
7 سال دا بچہ ہے، آقا علیہ السلام نے فرمایا رغبت دلاؤ. 10 سال دا ہے، جے بالغ نہیں، فرض ہے پڑھنی ہے، نہ پڑھے ڈنڈا پھڑو، چھتر مارو، نماز پڑھاؤ. پہلا رکن بھی نماز اور انسان تے پہلا حکم بھی نماز. میرے بھائیو، اللہ ذوالجلال نے قرآن دے اندر 700 تو زیادہ مرتبہ نماز دا حکم ارشاد فرمایا ہے. تقریباً 7 سپاریاں دے قریب نماز دا حکم ہے. نماز دل نو سکون دیندی ہے. یہ میریاں تمہیدن باتاں نے، اگے چل کے ساریاں آؤں گیاں. نماز دل نو سکون دیندی ہے، نماز پڑھنا رزق بڑھدا ہے، نماز پڑھنا بیماریاں ختم ہوندیاں نے، نماز پڑھن نال اللہ راضی ہوندا ہے، نماز پڑھن دے نال بندہ خوشحال ہوندا ہے، نماز چھڈن نال بیماریاں ہوندیاں نے، نماز ترک کرن نال بندہ پریشان ہوندا ہے، نماز ترک کرن نال رزق تنگ ہوندا ہے، نماز ترک کرن نال کرچ بیماریاں ہوندیاں نے، بندہ پریشان ہوندا ہے، اللہ ناراض ہوندا ہے اور جہنم دا بالن بندہ بن جاندا ہے. میرے بھائیو، کوئی پریشانی زندگی اندر آ جائے، دکھ آ جائے، تکلیف آ جائے تے اسی رجوع اللہ وال کرنے ہیں. کدے وال کرنا بھی چاہیے، رجوع اللہ وال کرنے ہیں کہ اللہ مینوں یہ پریشانی آئی ہے، اللہ نے قرآن چ فرمایا ہے تو میرے وال رجوع بعد چ کریں، پہلے نماز وال رجوع کر، میں تینوں پریشانیاں تو نجات دے دیواں گا. میرے بھائیو، جیڑا طبقہ پڑھدا ہی نہیں وہ تے مجرم ہے ہی ہے نے. وہ کنے وڈے مجرم ہون گے جڑے پڑھدے نے انہاں دی قبول نہیں. 2 طرح دے نے، ایک طبقہ صحیح ادائیگی نہیں کر دے، ایک طبقہ سنت دے مطابق نہیں پڑھ دے. جڑے سنت دے مطابق نہیں پڑھ دے انہاں دی بھی قبول نہیں، تے جنہاں دی ادائیگی صحیح نہیں انہاں دی بھی قبول. توجہ نہ سماعت فرمانا. اللہ دے رسول تشریف فرمان، ایک بندہ آیا، آن کے نماز پڑھی، سلام پھر کہنا السلام علیکم، جان لگا آپ نے کول بولا. آپ نے فرمایا جا کے نماز پڑھ. تو نماز نہیں پڑھی، حالانکہ انہیں نماز پڑھی ہے. انہیں پھر پڑھی، میرے آقا نے پھر سلام لے کے جان لگا. میرے آقا نے فرمایا جا کے نماز پڑھ. تو نماز نہیں پڑھی، حالانکہ نماز پڑھی ہے. پھر تیسری دفعہ نماز پڑھی، جان لگا. میرے آقا علیہ السلام نے فرمایا تو نماز جا نماز پڑھ. آندہ حضور آندی انج دی. آپ نے فرمایا صلو کما رأیتمونی اصلی، صحیح بخاری دی حدیث ہے. آپ نے فرمایا نماز انج پڑھو جس طرح منو پڑھ دیاں، منو پڑھ دیاں ویکھے ہے. یہ اونج دی نہیں تے قبول نہیں. صحابی وقت بھی اچھا، ٹائم بھی اچھا، نبی دی تربیت یافتہ، عقیدہ بھی توحید والا ہے، شرک بھی نہیں، نماز بھی عمل اچھا ہے. نماز پڑھی ہے، صحیح نہیں پڑھی. میرے آقا نے فرمایا تو پڑھی. ثابت ہویا جڑے صحیح نہیں پڑھ دے انہاں دی پڑھی بھی نہ پڑھیاں دے برابر ہے. تے آپ نے کی فرمایا صلو کما رأیتمونی اصلی، اونج پڑھو جویں مینوں پڑھ دیاں ویکھے ہے. ہن اسی ویکھیا تے نہیں، لیکن حدیث آپ دا ایک ایک عمل، ایک ایک حرکت موجود ہے. اللہ سنت دے مطابق پڑھن دی توفیق نصیب فرمائے. میرے بھائیو توجہ فرمانا، ساڈے اُتے ذمہ داریاں کی نے؟ ایک اللہ دا نیک بندہ، ولی بندہ، نمازی بندہ، پرہیزگار بندہ تے اپنے اولاد نو، اپنے بیٹے نو سامنے بٹھایا تے آندا پتر گالے آ، تو میرا بیٹا ہے، قیامت نو منو پوچھ ہونی ہے، میں تینوں کچھ نصیحتاں کرن لگا،
انہیں کافی ساریاں نصیحتاں وسیعتیں اپنی اولاد نو بیٹے نو کیتیاں اللہ نو انیاں پیاریاں لگیاں انیاں اچھیاں لگیاں اللہ نے او نصیحتاں قرآن بنا کے میرے پیغمبر محمد تے نازل فرما دیتی صلی اللہ او کی نصیحتاں نے کافی باتاں نے انہاں چو ایک بات ایسی یا بنیا اقیم الصلاۃ اے میرے بیٹے نماز نہیں چھڑنی وَأْمُرْ بِالْمَعْرُوفِ وَانْهَ عَنِ الْمُنْكَرِ وَاصْبِرْ عَلَى مَا أَصَابَكَ إِنَّ ذَلِكَ مِنْ عَزْمِ الْأُمُورِ اے میرے بیٹے نماز دی پابندی کریم کیڑا والد ہے جڑا آج صبح ٹائم دوپہر ٹائم شام ٹائم عشاء تو بعد سون لگیا اپنی اولاد نو بٹھا کے نصیحت کردہ ہوئے بیٹو دنیا دے کم اپنی جگہ بجانے لیکن نماز نہیں چھڑنی نماز نہیں چھڑنی ہزار چو ایک بندہ نظر آئے گا مسلمان ویرہ تمہیں مجرم تے میں بھی مجرم آج گلاں بڑیاں سخت ہونیاں نے آج موضوع میرا بڑا سخت ہے اپنے دل تے ہاتھ رکھ کے ذرا ویکھنا کتے انج نہ ہوئے نماز دی سستی ساڑا صدقہ ضائع کر دی پئی ہے کتے انج نہ ہوئے نماز دی سستی ساڑے روزے ضائع کر دی پئی ہے کتے انج نہ ہوئے نماز دی سستی جڑی ہے ساڑا عمرہ تے حج ضائع کر دیتا کتے انج نہ ہوئے نماز دی سستی جڑی ہے ساڑیاں نیکیاں کھائی جا رہی ہے توجہ فرمانا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کیسی تربیت فرمائی آپ نے فرمایا بیٹا 10 سال دا ہو جائے بیٹی 10 سال دی ہو جائے اے اولاد جدے واسطے بندہ دن رات محنتاں کردائے حرام حلال دی تمیز تو بغیر بندہ کما کے لے کے آندا ہے جس اولاد دی خاطر بندہ طرح طرح دیا مشکلیں برداشت کردہ ہے میرے نبی نے فرمایا 10 سال دا ہو جائے بیٹا یا بیٹی ہو جائے فرمایا کوئی کمپرومائز نہیں نماز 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 دا ٹائم ہو جائے روٹیاں بند کر دیو نماز دا ٹائم ہو جائے کام کر دے بند کر دیو نماز دا ٹائم ہو جائے ویڑے اندر چاڑو دینا بند کر دیو نماز دا ٹائم ہو جائے میریاں بیویاں پہنا توجہ فرمان نماز دا ٹائم ہو جائے غور کرنا میں دلیل گل کرانگا نماز دا ٹائم ہو جائے بی بی آٹا گندی ہوئے تے رک جائے نماز دا ٹائم ہو جائے بی بی کردہ کم کر دی ہوئے تے چھڑ دے وے کیونکہ جدوں اذان دی آواز آنی حی علی الصلاۃ حی علی الفلاح توجہ فرمانا ایک پاسے میری دکان ہے ایک پاسے میرے کر دے کم نے ایک پاسے میرے بائی میرے کر دیاں ذمہ داریاں نے ایک پاسے اللہ ذوالجلال دا پیارا عمل ہے کیڑا عمل دنیا کائنات دے اندر اس تو اچھا عمل اللہ نے بیان کیتا کیڑا عمل ہے کس نو یاد ہے بیت اللہ دا طواف کرنا بیت اللہ دا طواف کرنا جڑا بندہ طواف کردہ ہے مثل نماز ہے نماز دی حالت دے اندر ہندہ ہے میرے بھائیو طواف اینا عمل ہے اینا اعلیٰ عمل ہے اینا عظیم عمل ہے اللہ دے کردہ طواف ہو رہے آئے اللہ ذوالجلال فرمان دینے جس ویلے اذان دی آواز آجے حی علی الصلاۃ حی علی الفلاح بندیا میرے گھر وال نہیں ویکھنا تو طواف وال نہیں ویکھنا تو طواف بند کر دے طواف بند کر دے گھومنا چکر لانے بند کر دے اللہ طواف کنا اللہ عمل ہے فرمایا طواف بھی بند کر دے مینوں طواف نالوں زیادہ نماز چنگی لگ دیئے طواف نالوں
طواف نالوں زیادہ نماز چنگی ہے۔ اگر میرے بھائیو تو سمجھنا ہے تیرے کام نالوں طواف اچھا ہے، تیری دکان نالوں طواف اچھا ہے، تیرے گھر جھاڑو پھیر نالوں طواف اچھا ہے، تیرے گھر دے اندر آٹا گنن نالوں طواف اچھا ہے، اگر تو سمجھنا ہے تیری اپنی ذمہ داریاں نالوں طواف چنگا ہے، تے جے رب طواف نو روک دے وے تے تیرے کام نو کیوں نہیں روکدا؟ بلا اولا تیرا کم رک جائے گا۔ اللہ ذوالجلال فرماندے نے اقیم الصلاۃ، نماز نو قائم کرنا ہے۔ جتھے بھی قرآن چ نماز دا ذکر نال قائم دا ذکر ہے، اللہ نے کتے تانوں یہ نہیں ملے گا نماز پڑھو، نماز قائم کرو۔ پڑھنا ایک دفعہ اللہ کہنے، دو دفعہ 10 دفعہ، چلو جی اللہ نے 10 واری کیا 10 واری سی پڑھ لی۔ قائم دا مطلب دوام میں ہمیشگی، انہوں قائم کرو، مضبوط کرو، اے دے اندر لچک دیکھو بندہ مسافر ہے، اگر سفر تے جا رہا ہے، روزہ نہیں رکھ سکتا، رخصت مل گئی۔ اگر بندہ بیمار ہے، اگر بندہ بیمار ہے، روزہ نہیں رکھ سکتا، رخصت مل گئی۔ اگر بندہ خیرات صدقہ کرن دا عادی بھی ہے، دل بھی چاہتا ہے، لیکن کول دولت پیسہ نہیں تے پابندی کوئی نہیں، حج کرن نو دل کردا ہے پر پیسہ نہیں، اللہ نے فرض قرار نہیں دیتا۔ باقی جننے عمل نے اللہ نے لچک دیتی۔ اللہ جدو نماز دیواری آئی فرمایا تو سفر تے ہیں تاویں پڑھنی ہے، اگر کار دے اندر ہے تاویں پڑھنی ہے، اگر تو بیمار ہے تاویں پڑھنی ہے، اگر تو غلام ہے تاویں پڑھنی ہے، اگر تو آزاد ہے تاویں پڑھنی ہے، اگر تو چار پائی تے ہیں تاویں پڑھنی ہے، اگر پانی ملدا تاویں پڑھنی ہے، اگر نہیں ملدا تاویں نماز پڑھنی ہے، اگر تیرے کولوں چلیا نہیں جاندا تاویں پڑھنی ہے، اگر تیرے کولوں بیٹھیا نہیں جاندا تاویں پڑھنی ہے، اگر تو کسے مظلوم ہے تاویں پڑھنی ہے، اگر تو قیدی ہے تاویں پڑھنی ہے، اگر تو آزاد ہے تاویں پڑھنی ہے، اگر تیرے جسم نے بیماری نے کھا چھڑیا ہے، صرف تینوں اتنا پتا کہ میں انسان ہاں، میں دنیا تیرے نہ تاویں پڑھنی ہے۔ کسے حالت دے اندر معافی، ایک واحد مسئلہ نماز ہے جدے اندر معافی کوئی نہیں۔ آؤ میرے بھائیو، آقا علیہ السلام نے فرمایا اے بندہ دنیا تو چلا جاندہ ہے، تمہیں جانا ہے تے میں بھی جانا ہے، تمہیں اس دنیا نو چھوڑ جانا ہے، میں بھی دنیا نو چھوڑ جانا ہے۔ قبر دے اندر بندہ کے آنا، منکر نکیر آگئے، اے آندہ رک جاؤ منو نماز پڑھ لین دیو۔ میرے نبی نے فرمایا انہوں انج محسوس ہوندہ ہے جویں عصر دی نماز لیٹ ہو رہی ہے، نمازاں ہور بھی نے لیکن عصر دی نماز خاص کر کے توجہ فرمانا، جڑا بندہ جان بوجھ کے عصر دی نماز چھڑ دیندہ ہے، کوئی کم نہیں، بغیر وجہ تو ایویں کتے بیٹھا رہا، ایویں گپا مار دا رہا، جان بوجھ کے عصر دی نماز چھڑ دیندہ ہے۔ اللہ دے نبی نے فرمایا ہے کسے مولوی دی گل نہیں ہوں، کسے عام پیر دی گل نہیں ہوں، اللہ دے نبی فرمان نے دو کماں دا انکار کردہ ہے۔ کنے کماں دا؟ دو چیزاں دا، ایک تے اللہ ذوالجلال دے قرآن دا انکار کیتا، حافظو علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ اللہ نے فجر بھی نماز فرض کی تھی ہے، ظہر بھی فرض کی تھی ہے، مغرب بھی فرض کی تھی ہے، عشاء بھی فرض کی تھی ہے، لیکن خاص عصر دا ایدی وجہ کی ہے اسی دنیا تے کوئی کام کریے نا، کسے دی ڈیوٹی 12 گھنٹے، کسے دی 8 گھنٹے، کسے دی 6 گھنٹے، کسے دی 24 گھنٹے، انج ڈیوٹی ہے کہ نہیں؟ اللہ نے فرشتیاں دی بھی ڈیوٹی لائی ہے، فرشتیاں دی بھی ڈیوٹی۔
असर दी नमाज दा टाइम होंदा, शिफ्ट बदल जाती है। ए तेरे मोडियां ते किरामन कातिबीन बैठे ने, चंगी माड़ी गल लिखन वाले बैठे ने। असर दी नमाज दा टाइम होंदा, पहलियां नूं छुट्टी मिल जाती है ते नवें आ जाते ने। अल्लाह दे नबी ने फरमाया असर दी नमाज जेड़ा बंदा जान बुझ के छड़ देंदा है ओदा नुकसान की है? गौर करियो, जेड़ा बंदा जान बुझ के असर दी नमाज छड़ देंदा है वो इंज समझे जिवें मेरी औलाद सारी फौत हो गई है, वो इंज समझे मेरा मकान गिर गया है, वो इंज समझे जिवें मेरे मकान नूं अग लग गई है, वो इंज समझे जिवें मेरा कारोबार तबाह हो गया है, वो इंज समझे जिवें मेरी सारी दुनिया उजड़ गई है, वो इंज समझे जिवें मेरा घर तबाह बर्बाद हो गया। एक पासे पूरी कायनात रख दी जाए, एक पासे असर दी नमाज होए। दुनिया व माफिया, अल्लाह दे नबी ने फरमाया जान बुझ के असर दी नमाज छड़न वाला इस तरह जिस तरह उन्हें अपनी सारी जिंदगी तबाहो बर्बाद कर लई, अपनी जिंदगी दा बेड़ा गर्क कर लिया। एक नमाज जान बुझ के छड़न वाला सारी जिंदगी तबाह। ते जेड़े महीने महीने नहीं पढ़ते अल्लाह सानू नमाजी बना दे। एक बारी फिर कह दियो मेरे भाइयों तवज्जो फरमाना। अल्लाह जुल जलाल ने फरमाया उतलु मा ऊहिया इलैका मिनल किताबि व अकीमिस सलाता इन्नस सलाता तन्हा अनिल फहशाई वल मुनकर वला जिक्रुल्लाहि अकबर। तवज्जो फरमाना, जिहड़ा बंदा नमाजी होएगा अल्लाह उन्नू बड़े गुनाहां तो बचा के रखदा है। जिहड़ा बंदा नमाज पढ़दा है अल्लाह उन्नू बुराइयां तो बचा के रखदा है। जिहड़ा बंदा नमाज पढ़दा है अल्लाह दी हिफाजत दे अंदर रहिंदा है। जिहड़ा बंदा नमाज पढ़दा है अल्लाह ओदे ते राज़ी रहिंदे ने। जिहड़ा बंदा नमाज पढ़दा है अल्लाह ओदी रोज़ी अंदर बरकत पा देंदे ने। जिहड़ा बंदा नमाज पढ़दा है अल्लाह ओदियां मुश्किलां हल करदे रहिंदे ने। जिहड़ा बंदा नमाज पढ़दा है अल्लाह दी खास रहमत हुंदी है। और एक कुरान ने आख्या है कि नमाज बुरे कम्मां तो रोक के रख दी है। ये प्रैक्टिकल करके देख लो, तुसी 4 दिन नमाज छड़ दियो ना तुसी कई गुनाह करना शुरू कर दियोगे। ते जे पाबंदी नाल नमाज पढ़ते रहोगे ते तुहाडा दिल गुनाहां तो दूर रहेगा। आओ मेरे भाइयों, एक बाप की जिम्मेदारी जिहड़ी इस्लाम ने दसी है, तू ते मैं अज अपने गिरेबान दे अंदर चाकीए 2 या 4 बेटे अल्लाह ने किसे नू एक दिता, किसे नू 2 3 4 5 बेटे अता फरमाए या बेटियां अता फरमाइया ने। क़यामत दा दिन होना है, ये औलाद जेड़ी है अल्लाह दे दरबार दे सामने आ जाएगी, अल्लाह दे सामने पेश हो जाएंगे। अल्लाह सोने बाप साढ़े नमाजी सी, अल्लाह नमाज़ां पढ़दा सी, अरशां वाले रब्बा साढ़े ते सुस्ती कदी सख्ती नहीं सी की थी। दुनिया दा काम होए ना, स्कूल ना बच्चा जाए ते माँ बाप ने छित्तर फड़िया हुंदा है ते खूब पिटाई हो रही है, बच्चा स्कूल नहीं गया। कपड़े इस्त्री ना बेगम करे ते बंदा ने तू लिया कादे वास्ते सी। जे तू कपड़े इस्त्री नहीं करके देने, रोटी तो लेट हो जाए ना, लेट खाना मिले ते छित्तर बंदा फड़ लेंदा खाना क्यों लेट। मेरे भाइयों, जे किसी काम ते बच्चे नू पाया होए ते छुट्टी कर लवे ना, ड्यूटी ते ना जाए ते माँ बाप छित्तर फड़ लेंदे ने। कदी सोचिया शाम दा टाइम होए अपने बेटियां नू बेटियां नू सामने बिठा के बीवी नू पुछ अज किन्नियां नमाज़ां पढ़ियां ते किन्नियां नहीं पढ़ियां। और असी अल्लाह दे रसूल दे हुक्म दे इनकारी हां। किस तरह? आपने फरमाया नहीं पढ़दा बर्तन वखरे कर दियो। बर्तन माजरत दे नाल हदीस दी बात है, अल्लाह दे नबी ने फरमाया नमाज बेटी या बेटा नहीं पढ़दा ते जे बीवी भी ना पढ़े
آپ نے فرمایا سیڑ تے ہو جاؤ، بستر الگ کر دو، انہوں الگ کر دو، پھر بھی نہیں پڑھدا۔ اللہ دے نبی نے فرمایا ایدے برتن وکھرے کر دیو، جس طرح کتے دے منہ پان نال برتن پلیت ہے، اسی طرح بے نماز دے کھان نال او برتن پلیت ہے۔ کتا منہ پا جائے نا تے اسی بہت سارے لوگ یا تو برتن سٹ دینے یا کہنے انہوں 7 دفعہ، ایک گل بالکل حدیث دیئے 6 دفعہ ویسے تے 7ویں دفعہ مٹی نال تے جے بے نماز کھائے تے میں تے کہنا 11 دفعہ تو ہونا چاہیے دے۔ کیوں؟ کتے نو عقل، کتے نو شعور نہیں، انسان نو شعور بھی ہے، عقل بھی ہے، پتہ ہے۔ کتے نو نہیں پتا اس برتن چ میں منہ پانا یا نہیں پانا، انسان نو پتہ ہے میں نماز چھڑی تے رب نے منو کتے نالوں برے الفاظ بولے۔ اس دے باوجود مجرم نے او باپ جڑے اپنی اولاد تے سختی نہیں کر دے۔ قیامت دا دن ہونے آقا علیہ السلام نے فرمایا اے باپ رسے اندر جکڑیا ہوئے گا، اللہ میں تے ساری زندگی نیکیاں کردہ رہا، اللہ سامنے اولاد لے آئے گا۔ ہمیں انہاں دی تربیت کی تھی، نمازی بنایا، سختی کی تھی، نہیں اللہ کچھ ماندے سی کچھ نہیں، میں بھی ٹھلا رہا۔ اللہ دے رسول نے فرمایا رسیاں جگڑیا سمت ترہا فی النار، انہوں کسیڑ کے جہنم اندر سڑ دیتا جائے گا۔ میرے بھائیو کران دے کر بے نماز، بیویاں بے نماز، اولاد بے نماز، محسوس ہی نہیں سنو۔ ایک بیٹے نو پتا ہے نا، نہ میری ماں نے میرے نہ بولنا ہے، نہ میرے باپ نے، جب میں نماز نہ پڑھی، نہ پیو نے گل کرنی تے نہ ماں نے کرنی تے اگلے دنوں نماز ہی بن جائے گا۔ پر نہیں، اسی سختی کیتی نہیں کدی، مجرم اسی۔ توجہ فرمانا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہو رہا ہے، قیامت دا دن ہوئے گا، اس طرح جنتی جنت اندر اللہ سب نو تیاری دی توفیق نصیب فرما۔ اے جنتی جنت اندر، جہنمی جہنم دے اندر، اس طرح سامنے ایک دوجہ دے کیتا جائے گا۔ اے سوال کرنگے جنتی بندے، او یار دنیا دے اندر ایک محلہ، ایک گلی، ایک جگہ تے رہن والے، دنیا دے اندر ایک دوجے نال ملاقاتاں کرن والے، کٹھے چاواں پین والے، کٹھے بین والے، او تانو کی بنیاں تسی جہنم اندر چلے گئے؟ اس سوال کرنگے کی گناہ کر کے آگئے، کیڑے جرم ایسے کر کے آگئے جدی وجہ تو تسی جہنم دے اندر چلے گئے۔ ما سالککم فی سقر، یہ پہلا سوال ہوئے گا، یہ دسونا کیڑی چیز تو انہوں جہنم دے اندر لے آئی۔ میرے مسلمان ویروں نوجوانوں، میریو بیٹیوں تے بہنوں، توجہ فرمانا ذرا، اللہ دے پیارے پیغمبر نے فرمایا اے جہنم دا ایک گوتا آنا، ایک گوتا جہنم دا ایک گوتا آنا ہے، دنیا دی ساریاں نگینیاں پل جانیاں نے، دنیا دیاں ساریاں موجاں پل جانیاں نے۔ اج نوجوان آندا ہے میرے کول پیسہ ہوئے، میرے کول دولت ہوئے، ہاتھ دے اندر لاکھ 1.5 لاکھ دا موبائل ہوئے، بس یہی زندگی دا میرا مقصد ہے، ایک گوتا ہونا ہے تے ساریاں موجاں پل جانیاں نے۔ اللہ دے نبی فرماندے نے، آمینہ دلال نے فرمایا جس ویلے سوال کیتا جائے گا، اللہ ذوالجلال دا قرآن کی آندہ ہے، یہ پہلا جواب ملے گا، یار دنیا دے اندر کٹھے بیندے ہوندے سی، کٹھی گپ شپ ہوندی سی، چاواں کٹھیاں ہوندیاں سی، لیکن ایک کمی ساڑھے اندر، قالو لم نکو من المصلین، تو
تسی اٹھ کے نماز پڑھن چلے جاندے سی تے اسی بڑے بہانے لاندے سی یار کپڑے نہیں صحیح میرے کپڑے پلیت نے یار میں پڑھاں گا اچھا میں آنا وا اچھا میں کوشش کرنا وا اچھا دعا میرے واسطے کرو تسی اٹھ کے چلے جاندے سی پر اسی اٹھ دے نہیں سی اسی دوسری گلی تھانی گزر جانا ادھروں نگڑا کہنا نماز نماز پڑھو نا کوئی نہ کوئی بہانہ لگا دینا حالانکہ توحید والے نے حالانکہ صدقہ خیرات کرنے والے نے حالانکہ روزہ رکھنے والے نے حج عمرہ کرنے والے نے ایک کوئی غلطی قرآن نے بیان کی تھی ہے جس وجہ تو جہنم دے اندر چلے گئے قالو لم نکو من المصلین یار ساڑھا جرم ہے یا تسی نمازی سو اسی نماز نہیں ساں پڑھ دے اے بندہ قبر چ گیا تے فرشتے آئے اجے سوال و جواب شروع نہیں ہویا میرے آقا نے فرمایا سرانے النماز آ کے کھڑی ہو جائے گی آگ آئے گی نماز اگے ہو جائے گی دوسرے پاسے نماز اگے تیسرے پاسے نماز اگے آگ چاروں طرف آئے گی اگے نماز ہو جائے گی کہے گی دنیا اندر میرے نال محبت کرنے والا انسان آج میں اس عذاب نو اس آگ نو دے لاگے آن دینا حدیث دی بات میرے آقا نے فرمایا عذاب واپس چلا جائے گا تو جڑے بے نماز نے نماز پڑھ دے ہی نہیں فکر ہی نہیں خیال ہی نہیں ہوندہ نماز ایک ایسی چیز ہے بابا جی آدم علیہ السلام تو لے کے قیامت تک اللہ نے کسی نو معاف کی تھی ایک روایت مل دی بابا جی آدم علیہ السلام نے گردن تے پھوڑا نکل آیا تکلیف بڑی ہوئے دل دے اندر القاء ہویا اللہ دی طرفوں اے میرے آدم نماز پڑھ ایدی برکت دی وجہ تو اللہ شفا عطا فرما دے گا بابا جی آدم نے ساڑھے ابا جی جینے انہاں نے نماز شروع کی تھی 2 نفل پڑھے بڑا افاقہ ہویا اگلے دن پھر نفل پڑھے پھر افاقہ ہویا جس طرح نماز پڑھ دے جا رہے نے اللہ شفا دیندہ جا رہے ہے بابا جی آدم اور میرے آقا علیہ السلام جنہوں پریشان ہوندے دل پریشان ہوندہ دل چ غم ہوندہ آپ فرمان دے اذن یا بلال ارحنا بالصلاة بلال جلدی آنا جلدی آن اذن یا بلال بلال اذان کے نماز پڑھی اللہ دل نو سکون عطا فرما دے گا نماز دلوں دا سکون ہے میرے آقا علیہ السلام نے فرمایا نماز جنت دی کنجی ہے نماز میرے اکھان دا نور ہے نماز نال میں محبت کرنا اور دیکھو نماز کس طرح برائیاں تو بچان دی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے ایک بڑا حسین و جمیل نوجوان بڑا خوبصورت نوجوان اور ایک بڑی بی بی حسین و جمیل اس طرح بازار چ جا رہے نے چل دیاں اس نوجوان دیا نظرہ بی بی تے پہ گئی بی بی انو اچھی لگی نا بی بی بڑی پرہیزگار متقی عورت نا حضرت عمر دے مگر نماز پڑھنے والی حضرت عمر دا درس سننے والی حضرت عمر کلوں تربیت حاصل کرنے والی ان نماز پڑھن واسطے جاندے ہیں جس لے بی بی والے دیاں نظرہ پئیاں 2-4 دن تو بعد ان نوجوان کہن لگا اے بی بی منو تیرنال بڑا ہی پیار ہے بڑی تیرنال محبت ہے تو کدی میرے وال تکیا نہیں کدی میرے وال ویکھیا نہیں تو منو کدی لفٹ نہیں کروائی اے اللہ والی کہن لگی اے نوجوانا میں تیری گل ضرور سناں گی میں تیری گل تے ہاں نہ ہاں ملاواں گی پر میری ایک شرط ہے اے نوجوان کہن لگا کی شرط ہے تو 1 ہفتہ عمر دے مگر فجر دی نماز پڑھ لینا اس تو بعد جس طرح کہیں گا میں من جاواں گی ایک اندہ گل ہی کوئی نہیں 1 ہفتہ نماز پڑھنی ہے ایک ڈا رولے والی گل ہے ایک کیا ٹھیک 1 ہفتے بعد ملاقات ہوئے گی
میرے بھائیو ایک ہفتہ گزر گیا، 2 ہفتے گزر گئے، 3 ہفتے گزر گئے، 4 ہفتے گزر گئے، اے بی بی نے پیغام بھیجیا تیرا اس تو بعد پیغام نہیں آیا، تو ملاقات کرن دی خواہش ظاہر نہیں کی تھی۔ اے نوجوان اللہ والا کہندا ہے اے بی بی جڑا رستہ تو دکھا دیتا ہے اللہ ذوالجلال دی قسم ہے میں جدوں دی عمر دے مگر رضی اللہ تعالیٰ عنہ فجر دی نماز شروع کیتی ہے، اس دن تو لے کے اللہ نے میرے دل نو برائی تو دور کر دیتا ہے، اللہ نے میرے دل دے اندر برائی واسطے نفرت پیدا کر دیتی ہے، اس دن تو بعد میرے دل دے اندر تمنا ہی پیدا نہیں ہوئی کہ میں تیرے نال ملاقات کر لواں۔ کیوں؟ اللہ ذوالجلال دا قرآن کہندا ہے اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ جڑا بندہ نمازی ہوندا ہے، نمازی بندہ ہوندا ہے، نماز خود ہی اس بندے نو برائی کولوں دور کر کے رکھ دیے۔ نماز ایک آڑے برائی دے سامنے تے بے نماز نمازی بندہ غلطی کرن لگے نہ سوچ نہیں یار میں نماز پڑھ کے آیا ہوں مینوں یہ گل جچدی نہیں، لوگ بھی کہن گے اونج نمازی اونج کہو جے گناہ غلطیاں کردا ہے۔ جڑا بے نماز ہے وہ بے حیا ہوندا ہے، بے حیا وچ حیا ہوندی، صاف صاف بات کہہ رہا، بے نماز بندہ بے حیا ہوندا ہے، وچ حیا نہیں ہوندا۔ الحیاء من الایمان، میرے نبی نے فرمایا حیا ایمان نالے تے ایمان نماز نال ہوندا ہے، اس طرح ہوندا نمازی بندہ حیادار ہوندا ہے، بے نماز بے حیا ہوندا ہے۔ اللہ سانو نمازی بنا دے۔ آؤ توجہ فرمانا ذرا، حالات تنگ ہو گئے، حالات تنگ ہو گئے، خرچہ ود گیا، پیسے تھوڑے، آمدن کٹ گئی۔ اللہ ذوالجلال دے قرآن کو لوں پوچھئے کی کریے، فرمایا یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ ذوالجلال دا قرآن کہندا ہے تسی اللہ کو مدد منگو نا، اللہ مدد دیندے اسی ہاتھ چوک کے دعا کرنے ہم، اللہ خرچے زیادہ نے آمدن کھاٹے، فرمایا نہیں نہیں اتھی گل مکنی نہیں، اس طرح نہیں، اللہ کس طرح دعا کریے، فرمایا استعینوا بالصبر والصلاۃ، منہ دے اندروں کو غلط لفظ نہیں کڈنے، نال نماز پڑھنی ہے۔ کی مطلب؟ 2 رکعتاں پڑھو نا، 2 رکعتاں پڑھن دے بعد اللہ کے دعا کرو، اللہ تواڈی پریشانی دور فرما دے گا۔ نماز دے نال مدد منگو، نماز دے نال دعا کرو۔ آؤ میرے بھائیو جنہاں نو نماز دی فکر ہے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ آخری ٹائم میں دنیا تو جان والے نے، ہوش نہیں آیا، اتنی زیادہ زخمی حالت ہے، اتنی اخیر تے حالت پہنچ گئی ہے، اس طرح وکھی دے اندر جڑا خنجر وجا ہے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو دودھ پلایا گیا، میدے دی ناڑ کٹی گئی، سارا دودھ وکھی تھانی باہر آ گیا، آخری حالت ہے، آخری ایام نے، آخری دن تے ٹائم میں لوگ کہنے لگے یا امیر المومنین رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ نو کچھ واضح نصیحت کر جاؤ نا، کوئی وصیتی کر جاؤ، تو آڑے با خلیفہ کنوں بنائیے، کوئی نصیحتی ہو جائے، آپ بے ہوش ہو جاندے نے، ہوش نہیں ہوندہ، لوگ آندے نے امیر المومنین جی کوئی گل کرو نا، انہیں زیادہ زخمی نے، ہوش نہیں ہوندہ پیا، بڑی کوشش کی تھی پر ہوش نہیں ہوندہ پیا، زخمی حالت دے اندر نے ایک نوجوان آیا، آندہ کیا
امیر المومنین تو پوچھ دے جے کہن لگے کوئی وصیت ہی کر جان کوئی حکم نامہ جاری کر جان تے ہوش نہیں ہوندی پئی اسی زور لا لے آئے پر عمر نو ہوش نہیں ہوندا پیا اسی بڑی کوشش کر لئیے پر عمر نو ہوش نہیں ہوندا پیا اے نوجوان کہندا اللہ والیو دیکھو ہنے ہوش آ جائے گی ہنے عمر تانوں جواب دین گے حالانکہ انہیں زیادہ زخمی نے بولن دی سکت نہیں ہمت نہیں پیٹ سارا زخمی ہے لوگ کہنے لگے کس طرح ہوئے گا یہ نوجوان آندہ 1 منٹ لگنے کان دے کول جا کے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کان دے کول جا کے یہ نوجوان کہندہ صلاة یعنی نماز امیر المومنین نماز ایک کان دے کول جا کے گل کہینا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے جسم نو چٹکا ماریا اس طرح اکھاں کھولیاں نا زور لا کے اکھاں کھولیاں چٹکا ماریا تو تیلی زبان چو الفاظ نکلے صحیح زبان گل نہیں کر سکتی آندے نے الصلاة لوگوں کتے میری نماز تے نہیں قضا ہو رہی الصلاة لوگوں میری نماز گئی آخری ٹائم میں حضرت عمر نو نماز دا فکر ہے آخری ٹائم میں فکر ہے اللہ میری نماز قضا نہ ہو جائے اللہ میری نماز نہ رہ جائے جدوں واری آئی میرے تے توڑے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اما جی عائشہ طیبہ مطہرہ رضی اللہ تعالی عنہ دی گود دے اندر میرے آقا دا سر مبارک ہے اما جی فرمان دیا نے اللہ دے نبی پڑھ رہے سی اللہم انی اعوذ بکا من غمرات الموت و ساکرات الموت اللہ موت دی سختی کو محفوظ فرما لئی اللہ موت دی سختی کو محفوظ فرما رہی نالے میرے آقا وصیت کر دے سی الصلاة اہل البیتی میرے کر والے ہو میں جا رہا ہوں نماز الصلاة اللہ دے نبی بار بار کئی جا رہے نے وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ لوگوں نماز نہ چھڑیو میں دنیا تو جا رہا ہیں اے میرے کر والے ہو اہل البیتی میرے کر والے ہو نماز نہ چھڑیو میرے آقا دی آخری زندگی دے آخری الفاظ جڑے نے انچ اولین الفاظ نے نماز آؤ میرے بھائیو جڑا بندہ نماز نہیں پڑھدا ہو جنوراں نالوں برا بندہ ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا ہو بے حیا بندہ ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا اللہ نے انہوں خنزیر نالوں برا کھیا ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا ہو دا برتن پلیت ہوندا ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا ہو دے نہ دوست اسلام اندر نہیں رکھنی چاہیے دی کیونکہ محبت اللہ دی رضا واسطے دشمنی اللہ دی رضا واسطے جڑا بندہ نماز نہیں پڑھدا میرے آقا علیہ السلام نے فرمایا او اللہ نال کفر کردہ کی مطلب وہ کافر بندہ ہوندا ہے جڑا نماز نہیں پڑھدا میرے آقا نے فرمایا اللہ انہوں باقی کماں دا بھی اجر نہیں دے گا او دیاں باقی بھی نیکیاں ضائع ہو جان گیاں آؤ میرے بھائیو نماز پڑھو نہ نماز پڑھو آقا علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ ایک بندہ ایسا ہوئے جدے کر دے اگوں دی نہر گزر دی ہوئے اگر وہ 5 دفعہ اس نہر دے اندر نہائے تے صحابہ او دے جسم دے کو میل رہ سکتی ہے کہ نہیں اللہ دے نبی جی بندہ تے ایک واری نائے تے میل نہیں رہندی جنہیں 5 دفعہ ایک نہر چ نہانا ہے او دے جسم تے میل رہ سکتی میل نہیں رہ سکتی میرے آقا نے فرمایا پھر جیڑا بندہ 5 دفعہ ایک دن چ وضو کردہ ہے اللہ او دے ذمے کوئی گناہ نہیں باقی رہن دیں دے
وضو کرن نال گناہ چڑھتے رہندے نے. صبح دا ٹائم ہوندا ہے نا, اذاناں ہوندیاں نے, بہت سارے میرے برا, بہت ساریاں میریاں بھیناں اذان دی آواز سندے نے. کیوں بھی سندے جے کہ نہیں سندے جے نا, بس ہون اٹھنا ہون اٹھنا ہون اٹھنا. ساری رات تکلیف رہے نا بندے نو, کوئی بیماری ہوئے کوئی تکلیف ہوئے, کدی تجربہ کر کے دیکھ لیو, ساری رات نیند نہ آئے تے جس ویلے فجر دی نماز دا ٹائم ہوندا ہے تے بندے نو نیند آنا شروع ہو جاندی ہے. کدی دی حکمت نو سمجھے؟ آؤ میرے آقا علیہ السلام نے فرمایا کیوں نیند آنا شروع ہو جاندی ہے؟ فجر دا ٹائم ہوندا ہے, ادھروں اذان شروع ہو گئی, اچھا ہون اٹھدا میں ہون اٹھدا, 2 منٹ بس تھوڑا جا سو کے ہنے اذان ہوئی ہے, اکھ لگ دی, اکھ ادوں کھل دی ہے جدوں سورج نکلن والا ہوندا ہے. انج ہوندا ہے کہ نہیں؟ اللہ دے رسول نے فرمایا غور کرو ذرا, چھوٹا جا بچہ 2-3 سال دا 5 سال دا بچہ روے, جدوں بچہ روندا ہے تے ماں اتے تھپکی دیندی ہے کہ نہیں؟ انہوں سوان واسطے سلان واسطے او دی کنڈ تے ماں اس طرح آستہ آستہ ہاتھ مار دی ہے کہ نہیں؟ کیوں بھی مار دی ہے؟ انہوں تھپکی دیندی ہے تے بچہ وہ بولو بھی بچہ سو جاندہ ہے نا. تھپکی دین والی کون ہے؟ ماں. ماں بچہ روے, ماں تھپکی دیندی ہے, بچہ سو جاندہ ہے. تھپکی دا اثر ہے کہ نہیں؟ بولو بھی اثر ہے نا, بندے تے اثر ہوندہ ہے تھپکی دا. ماں تھپکی بیٹے نو دیندی ہے, بچہ سو جاندہ ہے. آقا علیہ السلام نے فرمایا جس ویلے فجر دی اذان ہوندی ہے نا تے شیطان بندے نو تھپکی دیندا ہے. کی دیندا ہے؟ وہ سو جا ہجے ہونا 20 منٹ پے نے, ہجے ادھا گھنٹہ پہ سو جا. تھپکی دیندا رہندا تے بندہ سو جاندہ ہے تے ماں تے سوا کے نا سیڈ تے ہو جاندی ہے. اے لائن کی کردا ہے؟ اللہ دے نبی نے فرمایا بندہ سو جاندہ ہے, تھپکی دیندا رہندا ہے تے بندہ سو جاندہ ہے تے اچانک اکھ کھل دیئے, کڑی وال ویکھیا, ٹائم وال ویکھیا, اندہ ہو میری تے جماعت ننگ گئی, جماعت گزر گئی تے سیڈ تے ہو جاندہ ہے. ہن جلدی بندہ اٹھدا ہے, جا کے نماز پڑھنی ہے. یہ آندہ میرا اینا ہی کم سی, ہجے ایتھے بس نہیں کردا, تھپکیاں اینیاں ہی دینیاں سی, تینوں جماعتوں دور رکھنا سی, میری تے کوشش سی تو اٹھدا ہی نا. اللہ دے نبی فرماندے نے جماعت گزر جاندی ہے, اے بندہ ستا رہندا ہے, سورج طلوع ہون والا ہوندا ہے. اگلا کام کی کردا ہے؟ آج دسو نا تسی مسلمان جی, اگلا کام کی کردا ہے؟ شیطان اگلا کام کی کردا ہے؟ رات بندہ ستا ہوئے تے اپنا جمعہ بیٹا نال سو جاوے تے جے کپڑیاں تے پیشاب کر دے وے, بندے نو غصہ آندا ہے کہ نہیں آندا؟ آندا ہے نا. پیشاب کیتے کیتا؟ کپڑیاں دے کیتا نا. بول دے کیوں نہیں؟ کپڑیاں دے پیشاب کیتا تے جے او بچہ اے کہے ابا منہ کھول میں تیرے منہ چ پیشاب کرنا ہے, غصہ آئے گا کہ نہیں آئے گا؟ آئے گا نا. چھتر پیو نے پھڑ لینا ویر, تمیز نہیں یار. دکھ دی بات ہے کنے بندے نے جیڑے سویرے اپنے نک چ تے منہ چ شیطان کو پیشاب کرواندے نے. میرے نبی نے فرمایا, حدیث ہے آپ نے فرمایا ٹائم گزر گیا, شیطان اے دے نک دے وچ پیشاب کر کے جاندہ ہے, اللہ تیرا میں بیڑا گرک کر دیتا ہی. اپنا بیٹا منہ تے پیشاب کرے تو چھتر پھڑ لوے, شیطان روزانہ پیشاب تیرے نک چ تیرے منہ تے تیرے چہرے تے کر کے جاندہ ہے, تینوں کدی غصہ نہیں آیا؟ ایمان نداری نہ دسو پھر وہ بندہ حیادار ہوئے گا یا بے حیا ہوئے گا؟ جڑا نماز نہیں پڑھدا, کسے نو غصہ لگدا لگے پیا, جو بات قرآن و حدیث ہے
میں انہوں چھپا سکدا؟ اللہ دے رسول نے فرمایا نک چ پیشاب کر کے جاندہ، نک چ تیرا منہ تیرا چہرہ، بے نماز بندے تیرا چہرہ تیرا منہ اے شیطان دا واش روم میں لیٹرین ہے جڑا نماز نہیں پڑھدا۔ دعا کریا کرو اللہ نمازی بنا دے۔ اور اے بھی نال گل یاد رکھو، آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ بے نماز جڑا بندہ ہے جڑا نماز نہیں پڑھدا، اذان ہو جاندی ہے نماز نہیں پڑھدا، اے مر جاندا ہے۔ اللہ دے نبی نے فرمایا قبر چ جاندا ہے، حجے پہلی رات یا پہلا دن ایک تھلے پتھر رکھیا جاندا ہے، اتے دا سر رکھیا جاندا ہے تے اتے پتھر ماریا جاندا ہے تے اینوں سوال کیتا جاندا ہے دنیا دے اندر جدوں اذان ہوندی سی حی علی الفلاح تیرا سر وزنی ہو جاندا سی، یعنی تو توجہ نہیں سی کردا، اج اس سر نو سزا ملدی ہے۔ اللہ دے نبی نے فرمایا اینا وزنی پتھر دے سر تے ماریا جاندا ہے، ایدا سر ریزہ ریزہ ہو جاندا ہے۔ میرے نبی نے فرمایا اگر او پتھر کسے پہاڑ تے مار دیتا جائے تے پہاڑ ریزہ ریزہ ہو جائے، جیڑا پتھر بے نماز دے سر چ قبر چ وجدا ہے۔ بھائیو نمازی بن جاؤ، نمازی بن جاؤ تے جڑے نمازی جے اپنی اولاداں نو نمازی بناؤ۔ اللہ ذوالجلال دی قسم صاف کہنا جدی اولاد نماز نہیں پڑھ دیو بائی کاٹ کرے، اولاد نو دفع کرے، دور کرے، کرو کٹ دیو، ڈنڈے مارو، چھتر مارو، پھر بھی نماز نہیں، برتن الگ کر دیو۔ انہوں کہو ایک پاسے کتا منہ پا جائے جنہ پلیت او برتن ہے انہوں ہی برتن تیرا پلیت ہے، تیرے برتن جو میں کھانا نہیں کھا سکتا۔ اے اسلام سانو دس رہے ہے۔ صحابہ اکرام دے چھوٹے چھوٹے بچے مسجد چلائے کے ہوندے، مسجد نماز پڑھ دے، چھوٹے چھوٹے بچے نمازی ہوندے۔ آؤ میرے بھائیو، اللہ نے قرآن دے اندر بار بار نماز دی تاکید کی تھی، اپنے سارے کم چھڑ کے جدو نماز دا ٹائم ہو جائے اولین عبادت اللہ دی جو ہے وہ طواف ہے۔ اللہ نماز دے وقت طواف بند کر کے اللہ دسنا چاہتا ہے دنیا دے اندر اس تو افضل عمل منو نظر نہیں ہوندا، لیکن میں اپنا طواف بھی نماز ٹائم بند کر دینا اس واسطے کہ طواف نالوں زیادہ اہمیت میرے ہاں نماز دیئے۔ جنہوں طواف بند ہو سکتا ہے تیری دکان کیوں نہیں بند ہو سکتی، تیرا کاروبار کیوں نہیں بند ہو سکتا، تیرے کردے کم کاج کیوں نہیں بند ہو سکتے؟ اس تو ثابت ہویا ساڑھے اندر وہ ایمان نہیں۔ اگر وہ ایمان ہوئے تے اسی نماز نو ترجیح دئیے۔ اللہ منو تو آنو جو سنیا سنایا عمل دی توفیق نصیب فرمائے۔ اللہ سنو سب نو نمازی بنا دے، ساڑیاں اولاداں نو نمازی بنا دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب